امام مالک دینار رحمہ اللہ دے دور دا واقعہ ہے۔ انہاں دا ہمسایا ایک گھر سی، اس گھر دے اندر ایک عورت سی، او دا آخری ٹائم آ گیا، زندگی تے موت دی کشمکش دے اندر اے عورت آ گئی ہے، روح نکلتی نہیں پئی، آیا فیصلہ بادیو جان نکلتی نہیں پئی، اٹک گئی ہے جان، ترلے لیندی ہے پئی، ہارے پاندی ہے پئی، معافیاں منگ دیئے پہ ترلے لے رہی ہے۔ انہاں گھر والے آکیاں بلاؤ کسے مولوی صاحبنو، بلاؤ کسے قاری صاحبنو، بلاؤ کسے خطیب صاحبنو، بلاؤ کسے ولی صاحبنو، پتہ کر دیاں کران دیاں حضرت امام مالک دینار رحمہ اللہ دے کول پہنچ گئے۔ امام صاحب ساڈی عورت بڑی تکلیف دی اندر ایک دفعہ چکر لگاؤ تے دعا کر دیو۔ امام صاحب نال آ گئے، ہویا دیکھیا جے دھوکے بازی دا انجام تے فراڈ بازی دا انجام۔ امام صاحب نال آ گئے، گھر دے اندر آئے نا، امام صاحب آندے نے ہاں بی بی کی مسئلہ بن گیا ہے، تے بی بی بڑی اوکی تے جناب والا مشکل نہ بولی، آندی امام صاحب قاری صاحب مولوی صاحب مینوں انج لگدا ہے میرے اس طرح اُتے دو پہاڑ میں جڑے اگ تے پڑے ہوئے نے، مینوں لگدا ہے ہن میرے تے ڈگ مین گے تے میں اگ چ سڑ بل جاواں گی، میں غرق ہو جاواں گی، ہلاک تے تباہ ہو جاواں گی۔ امام صاحب کچھ کرو نا، میرے لیے دعا کرو نا۔ امام صاحب فرماتے نے بی بی تے دس کیڑا جرم کردی رہی ہے، کیڑا گناہ کردی رہی ہے، اج اقرار تے کرنا، رب نو تے پتہ ہے نا کیڑا گناہ کیتے، تے بی بی دیاں چیخاں نکل گئیاں، آندی امام صاحب میں سب تو بڑا جرم کردی رہی ہاں، میں تجارت کردی ساں، میں دو برتن دو پیمانے دو ترازو بنائے سن، ایک ترازو بنایا سی جدے ذریعے میں لوگاں کولوں مال خریدیا کردی ساں، ایک ترازو بنایا سی جدے ذریعے بیچیا کردی ساں، بیچن لگیاں کٹا لیا کردی ساں، لین لگیاں بتا لیا کردی ساں، خریدن لگیاں بھی دھوکھا، بیچن لگیاں بھی دھوکھا کردی ساں۔ امام صاحب بڑے پریشان ہو گئے، بڑے جناب والا پریشان تے غم زدہ ہو گئے۔ امام صاحب نے آکھیا اس بی بی دے لے آؤ کتھے نے او دوویں ترازو تے دوویں پتھر، اور لے آندے گئے۔ امام صاحب نے زبر صاحب میرے وال ویکھو سر سٹی بیٹھے میرے وال دھیان کرو، ادھر امام صاحب نے جو نہ دھواں پتھراں نو ماریا توڑ کے رکھ دیتا، جدوں ٹوٹ گئے ادھروں ٹوٹے نے، ادھروں اس بی بی دی روح پرواز کر گئی ہے۔ جدوں جان نکلی نا، امام صاحب فرماندے نے لوکو گھر والو اور معاف کرے آجے تہاڈی اس عورت نے ایڈا بڑا جرم کیتا ہے کہ اللہ اینے ناراض نے، ایدی روح تے اوکھی سوکھی نکل گئی ہے، پر اللہ نے نو جہنم دا بالن بنا چھڑیا ہے۔